فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسی شہدوی اتھے سایا نہ ہوندا، نہ اے عرش کرسی نہ چند تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جنوں بشرتے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ محلاں دے والی نہ دربان ہوندے، نہ ملدی کسے نو کدے زندگانی، ہوائے نہ ہوندی نہ ہوندا اے پانی، نہ میلاد ہوندے نہ اے نات خانی، نہ عرش فرش نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے چیز دا ایک سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ